حضرات محترم جس وقت نصرانیاں نے قبضہ کیتا حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے او نبی دا غلام جدوں للکار دینے کفر ہل جاندے نے آج بھی وہ للکار دی انتظار کر رہی ہے مسجد اقصی ہے کوئی دشمنوں للکارن والا ہے کوئی دشمن جی اکھ پان والا دسن والا اللہ اکبر ہے کوئی جواب دین والا آج اتھے مسلمانوں ظلم ہو رہے دین نبی دا اوے واگ یتیمہ آج بھی مسجد اقصی نبی دے غلامہ دا انتظار کر رہی ہے کوئی نبی دا غلام ہے کوئی عمر فاروق اعظم دا غلام ہے صلاح الدین ایوبی ورگا جڑا اس مسجد نو آزاد کرائے آج چھوٹے چھوٹے بچے بھی ہیں جناب چیخو پکار کر کے کہندے نے ہے کوئی ساڑی مدد کرنے والا دین نبی دا اے واگ یتیمہ پیاروں ویتے کرلائے کتوں آوے عمر بہادر کتوں آوے اوے عمر بہادر جڑائیں سنو سینے لاوے اللہ اللہ قربان جاواں مسجد اقصی انتظار کر رہی ہے نبی دے غلاموں جدو نصرانیاں نے قبضہ کیتا حضرت عمر فاروق اعظم جلال وچ آگے حضرت عمر فاروق اعظم نے لشکر تیار کیتا حضرت ابو عبیدہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فرمایا چلو اونا نال جنگ کریں آگے اے مسجد دے محافظ نفوان پاک نہیں ہو سکتے نبی دے غلام ہی ہو سکتے نے نبی دے غلام اس کر دی حفاظت کرنگے نصرانی کہندے نے عمر پاک اسی ویکھنا چاہنے آئے پتہ چلیا عمر پاک ہوئے جڑا زمین نال گلاں کردائے عمر پاک ہوئے جدو مدینہ پاک دیم زمین دے اندر حضرات محترم جس وقت زمین حرکت وچی آئی آپ نے درہ مارے فرمایا ٹھہر جا تیرے اتے کھلو کے عمر نے انصاف کیتا ہے عدل کیتا ہے زمین ساکتی ہو گئی نصرانی کہندے اسی ویکھنا چاہنے جڑا خط لکھے تے دریائے نیل چلنا شروع ہو جائے اسی ویکھنا چاہنے او جڑا کون ہے جدا بڑا روبے اسی جنگ نہیں کرنا چاہتے بس شرط عمر فاروق ساڑے نال ملاقات کرے اسی ویکھنا چاہنے حضرت عمر پاک نے حضرت مولا کائنات علی المرتضیٰ نال مشورہ فرمایا جنگ کیتی جائے یا ملاقات کیتی جائے حضرت علی پاک فرمایا اگر ملاقات نالی بیت المقدس نو چھڑ دیندے نے پھر جاؤ تسی اونا نال ملاقات کرو حضرت فاروق اعظم ڈرے نہیں حضرت عمر پاک آپ چلے گئے حضرات محترم نصرانی چہرہ ویکھ کے کہن لگے اسی تواڈے نال جنگ نہیں کرنا چاہندے روب اتنا ہے حضرت عمر پاک دا روب کیوں نہ ہوندا جنہاں نے ہر جگہ تے انصاف کیتا جنہاں نے قرآن دی تلاوت کیتی ہیں جنہاں دے دلاں دے اندر ایمان دا جذبہ سی حضرات پھر یہودیاں کو ڈر دے نہیں شرط ایمان دا جذبہ ہوئے پھر اللہ کامیابیاں تا فرماندا ہے حضرت عمر پاک دا چہرہ ویکھیا تے لرز گئے کم گئے کفر ہل جاندا ہے جدھر عمر پاک جاندے نے کہندے نے نا
اساں تواڈے نال مقابلہ نہیں کرنا چاہتے، اسی بیت المقدس نو چھڈ کے ٹر جانے ہاں۔ حضرات محترم جدوں بیت المقدس نو چھڈ کے چلیں گے نصرانی، فرمایا ایدی حفاظت نبی دے غلام کرن گے۔ اج دعویٰ میرا بھی نبی دی غلامی دا، دعویٰ تیرا بھی نبی دی غلامی دا۔ ہر مسلمان ملک دا وزیر تے مشیر کہندا ہے میں نبی دے غلام، میں غلامی وچ زندگی میں گزاریا۔ ایک ایسی غلامی ہے، ایک ایسا ایمان دا جذبہ ہے کہ حضرات اسی انہاں نو جواب ہی نہ دے سکیے، اسے واسطے یہودی قبضہ پہ کر دینے۔ حضرت عمر پاک دا جدوں چہرہ ویکھیا، آپ دا جلال ویکھیا، نصرانیاں نے ہاتھ کھڑے کیتے، آندے نہیں نہیں اسی چلے جانے ہاں۔ فرمایا تے او مسجد ہے جتے ساڈے نبی نے جماعت کرائی ہے، ایتھے تہاڈا قبضہ نہیں ہو سکدا۔ ایتھے نبی دے غلام می نمازاں پڑھن گے، عبادتاں کرن گے، میرے آقا دے دیوانے فتح ہو گئی۔ ایمان دے جذبے نال فتح ہوندی ہے۔ بیت المقدس نو فتح کیتا حضرت عمر فاروق اعظم نے، فتح کیتا حضرات، فتح جدو کیتا ہے آپ نے فرمایا، حضرت بلال نو فرمایا بلال جی پیارے عمر فاروق اعظم، فرمایا اج بیت المقدس دی اذان تے سنا، اج ذرا اذان سنا، تیری اذان اللہ نو بھی پسند ہے، کملی والے نو بھی پسند ہے۔ تیری اذان اللہ نو بھی پسند ہے، ذرا خوشی دا اظہار کریے، خوشی دا اظہار کریے۔ آج مسلمانوں اسی کنج دے خوشی دا اظہار کرنے ہاں، کسے دے بیٹی دی شادی، بیٹے دی شادی ہوئے، حضرات گانے بجائے جاندے نے، بے حیائی پھیلائی جاندی ہے، پر حضرت عمر پاک دا طریقہ ویکھو، جدوں خوشی دا ویلا آوے بے حیائی نہیں پھیلائی دا لوگو، اللہ دا قرآن پڑھی دے، خوشی انج کری دے، بے حیائی نال خوشی دا اظہار نہ کریا دے، گانے بجا کے خوشی دا اظہار نہ کریا دے۔ بزرگاں نے سبق دیتا آن والے لوگاں نو، لوگو جدوں خوشی ملے تے عرض کیتی حضور کی کریے، فرمایا بلال اذان پڑھ کے خوشی کریے۔ بزرگاں نے جدوں بھی خوشی کیتی اللہ دا قرآن پڑھ کے کیتی ہے، اللہ دی عظمت دی اذان پڑھ کے خوشی کیتی ہے۔